کئی سال ہو گئے نے ویر آپس وچ بول دے کوئی نہیں غصہ ہے دماغ دے اندر کئی سال ہو گئے نے پتر اپنے ابے دے نال نہیں بولدا ایسی دماغ دے اندر بیماری آئی ہے کئی سال ہو گئے نے بہناں رات تک دیاں رہ گئیاں نے عید دے موقع تے بھی اپنی بہناں نو ملن واسطے نہیں گیا اپنی بیٹی نال غصے ہویا ہے عید دے موقع تے بھی اپنی دھی دے سر تے ہاتھ نہیں رکھیا اج غصہ ایسا ہے پہلے دن کئی واری لڑن والے شام دے وقت کٹھے ہو کے بیٹھ کے روٹی کھاندے ہوندے سن لیکن اج ایک واری لڑائی ہو جائے غصے دی وجہ تو پھر جنازیاں تے آ کے ملدے نے پھر جنازیاں تے آ کے ملاقاتاں ہوندیاں نے پھر جدوں بندہ فوت ہو جائے جنازے دے وقت آ کے کہندے نے جنازے دے وقت آ کے کہندے نے اچھا میں معاف کر دیتا ہے ہن کی فائدہ معاف کرن دا اینو مار کے معاف کیتا ہی ہن کی فائدہ معاف کرن دا ایدا سکون کھو کے نو معاف کیتا ہی ہن کی فائدہ معاف کرن دا ایدی زندگی اجاڑ کے نو معاف کیتا ہی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی آ گیا اللہ دے محبوب پیغمبر نو ریکویسٹ کی تھی گزارش کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اوسینی منو کوئی وصیت کر دیو اللہ دے محبوب پیغمبر کوئی سبق آموز بات بیان کر دیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا تغضب غصہ نہیں کرنا اے ہوئی سبق اج تیرے لئی اے ہوئی وصیت نصیحت اج تیرے لئی لا تغضب غصہ نہیں کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اے بندہ دوبارہ ریکویسٹ کرن لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اچھا یہ تے بات سمجھ آ گئی ہے میں غصہ نہیں کرنا میں غصہ نہیں کراں گا کوئی اور وصیت فرما دیو نبی پاک نے فرمایا لا تغضب غصہ نہیں کرنا تیسری مرتبہ ریکویسٹ کرن لگا اللہ دے محبوب پیغمبر اچھا یہ بات سمجھ آ گئی ہے کوئی اور مزید نصیحت فرما دیو تیسری مرتبہ بھی نبی پاک نے فرمایا لا تغضب غصہ نہیں کرنا راوی روایت دا اے بات برن کرن تو بعد فرمانے نے اے بندہ ردہ مرارن بار بار نبی پاک تو سوال کردہ رہے آپ دے اگے درخواست کردہ رہے نبی پاک دے سامنے ریکویسٹ پیش کردہ رہے اللہ دے پیغمبر دے اگے گزارش کردہ رہے یا رسول اللہ کوئی وصیت فرما دیو کوئی نصیحت فرما دیو نبی پاک نے فرمایا لا تغضب لا تغضب لا تغضب کسے بھی معاملے دے اندر کدی بھی غصہ نہیں کرنا آج تسی بھی جمعے دے وچوں اے ہوئی بات یاد کر کے لے جاؤ لا تغضب غصہ نہیں کرنا کیونکہ غصے دی وجہ تو ہی تے خودکشیاں میں اے خودکشی کرنے والا خودکشی کیوں کر رہے ہیں کیونکہ دماغ دے اندر غصہ آ گئے غصے دی وجہ تو قتل عام نے غصے دی وجہ تو طلاق ہوئیاں طلاق ایک چھوٹا جہا لفظ ہے لیکن طلاق دا نقصان کیا ہویا کئی خاندان ٹوٹ گئے طلاق دا نقصان کیا ہویا بھائی بھیراواں تو جدا ہو گئے طلاق دا نقصان کیا ہویا بہن بھائیاں دی بول چال بند ہو گئی طلاق دا کیا نقصان ہویا رشتہ داراں دے تعلق ختم ہو گئے طلاق دا نقصان کیا ہویا کہ دے بچے پڑھائی تو رول گئے ایدیاں بچیاں دی کامیابی ختم ہو گئی ہے طلاق دا نقصان کیا ہویا کئی خانداناں دے اندر رولے پے گئے نے کیڑی وجہ تو طلاق ہوئی ہے غصے دی وجہ تو ہوئی ہے کئی بندے فتویٰ لینا دے نے قاری صاحب ساڈی صلح ہو سکتی ہے میں طلاق دیتی تے لیکن دیتی غصے چ دل کو نہیں سی دین دا ایویں غصے دے چھڑی غصے چ کیڑا طلاق نہیں طلاق مذاق دیو پھر بھی طلاق طلاق غصے دیو پھر بھی طلاق
گھر برباد ہو گئے اس غصے دی وجہ تو آپس دے اندر غصے دی وجہ تو باپ بیٹے دیاں لڑائیاں نے پہلے میں آج ایک بڑی پیاری بات کسی نے دسی کہ پہلے گھراں دے اندر انج ہوندا سی چھوٹے چھوٹے بچے بہن بھائی آپس دے اندر دن وچ 5 واری روسدے ہوندے سن دن وچ 5 واری ناراض ہوندے سن دن وچ 5 واری غصے ہوندے سن دن وچ کئی واری آپس وچ لڑائیاں ہوندیاں سن لیکن شام دے وقت کٹھے بیٹھ کے روٹی کھا رہے ہوندے سن شام دے وقت کٹھے بیٹھ کے گپ شپ کر رہے ہوندے سن لیکن آج غصے دی ایسی بیماری آئی ہے ساڈے دلاں دے اندر ایسی قسمیں شامل ہو گیا غصہ چھوٹی جی گل تے آیا ہے ایسا غصہ آیا ہے کئی سال ہو گئے نے ویر آپس وچ بول دے کوئی نہیں غصہ آیا ہے دماغ دے اندر کئی سال ہو گئے نے پتر اپنے ابے دے نال نہیں بولدا ایسی دماغ دے اندر بیماری آئی ہے کئی سال ہو گئے نے بہناں رات تک دیاں رہ گئیاں نے عید دے موقع تے بھی اپنی بہناں نوں ملن واسطے نہیں گیا اپنی بیٹی نال غصے ہویا ہے عید دے موقع تے بھی اپنی دھی دے سر تے ہاتھ نہیں رکھیا آج غصہ ایسا ہے پہلے دن وچ کئی واری لڑن والے شام دے وقت کٹھے ہو کے بیٹھ کے روٹی کھاندے ہوندے سن لیکن آج ایک واری لڑائی ہو جائے غصے دی وجہ تو پھر جنازیاں تے آ کے ملدے نے پھر جنازیاں تے آ کے ملاقاتاں ہوندیاں نے پھر جدوں بندہ فوت ہو جائے جنازے دے وقت آ کے کہندے نے جنازے دے وقت آ کے کہندے نے اچھا میں معاف کر دیتا ہے ہن کی فائدہ معاف کرن دا اینو مار کے معاف کیتا ہی ہن کی فائدہ معاف کرن دا ایدا سکون کھو کے نو معاف کیتا ہی ہن کی فائدہ معاف کرن دا ایدی زندگی اجاڑ کے نو معاف کیتا ہی اصل تے معافی زندگی دے اندر سی اصل تے معافی تے یاری تے سلو زندگی دے اندر تھی جدوں بھی لڑائی ہو جائے جدوں بھی جھگڑا ہو جائے غصہ نہیں کرنا جدوں بھی کوئی ایسا معاملہ آ جائے غصہ نہیں کرنا اختلاف ہو جائے غصہ آ بھی جائے تے کئی دنوں دا غصہ نہیں رکھنا کئی سالاں دا غصہ نہیں رکھنا اس وقت دی بات سی اس لمحے دی بات سی وہ وقت گیا وہ لمحہ گیا تے غصہ بھی گیا غصہ بھی ختم ہو گیا تسی غصہ ختم کر دیو گے ملے گا کی نبی پاک دے صحابی نے جنہاں دا نام حضرت معاذ بن انس رضی اللہ تعالیٰ عنہ ہے حضرت معاذ بن انس رضی اللہ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جنہیں دنیا دے اندر غصہ نہیں کیتا ہوئے گا یا غصہ اس بندے نو آ گیا ہے غصہ آن تو بعد اے بدلہ لین دی طاقت بھی رکھدا سی غصہ آن تو بعد اے بدلہ لین دی قوت بھی رکھدا سی غصہ آن تو بعد اے دی حیثیت بھی حیثیت کول بدلہ لین دی لیکن انہیں بدلہ نہیں لیا اے دی حیثیت بھی ہے سی اے دے کولوں بدلہ لین دی لیکن انہیں بدلہ نہیں لیا اے دی طاقت دے باوجود انہیں بدلہ نہیں لیا نبی پاک نے فرمایا کل قیامت والے دن اللہ دی عدالت لگی ہوئے گی نبی موجود ہون گے ساری کائنات دے لوگ موجود ہون گے اللہ اپنی عدالت دے اندر آواز مارے گا ان لوگاں نو جڑے غصے ہون دے باوجود ظلم نہیں سن کر دے ہون دے جڑے غصے ہون دے باوجود کسی نو تکلیف نہیں سن دے ہون دے جڑے طاقت ہون دے باوجود غصہ آئے تے کسی کولوں بدلے نہیں سن لیندے ہون دے نبی پاک سچے نبی نے فرمایا اللہ اس بندے نو بلائے گا اللہ بلا کے بغیر حساب کتاب دے اس بندے نو اپنی جنت وچ بھیج دے گا جا میرے بندے جنتیاں حوراں وچوں جڑی حور تینوں سب تو زیادہ پسند ہے اس حور دے نال میں تیرا نکاح کر دیتا ہے وہ حور تیرے واسطے جائز اور حلال ہے اللہ سونے ہے کیڑی چیز دا انعام ہے اللہ جواب دے نے دنیا تے غصہ آیا سی طاقت حیثیت موجود سی تو غصے نو ختم کر دیتا سی جڑے بندے نے غصے نو ختم کر دیتا اللہ نے انہوں اپنی جنت دا مہمان بنا